السلام علیکم۔ سیانے کہندے نیں کہ جیہڑا چلاک ہوندا نا، اوہ کاں ورگا تیز ہوندا، یعنی اوہنے چلاکی کرنی ہوندی۔ اوہ ایسے طرح نا اک پنڈ دے وچ اک بی بی تندور تے روٹیاں لاندی سی تے اوہ ہر بندے دا نا اک پیڑا سی نا جیہڑا، اوہ لکا لیندی سی تے بندے نوں پتہ وی نہیں لگن دیندی سی۔ یعنی جیہڑا بندہ 10 روٹیاں دا آٹا لے کے گیا نا، اوہنوں نو روٹیاں ملدیاں سی تے جیہڑا 15 دا لے کے گیا، اوہنوں 14 ملدیاں سی۔ یعنی اک روٹی اوہنے گھٹ ہی دینی۔ اوہ ایسے طرح نا اک بندہ سی، اوہ وی بڑا چلاک سی۔ اوہنے کہیا بھئی ایس دفعہ نا میں بی بی نوں پھڑ لینا کہ پیڑا لکاندی کیویں۔ اوہ گیا، اوہنے کہیا، بی بی، مینوں نا روٹیاں لا دے تے فٹافٹ کر، میں نا دیہاڑی تے گیا سی، اوتھوں آیا، بھکھ بڑی لگی اے تے واپس ہن میں نا دیہاڑی تے جانا۔ اوہ کہندی اے کہ پت بہہ جا، میں نا ہنے تینوں روٹیاں لا دینا۔ جدوں اوہنے پیڑے بنائے نا تے اوہ پیڑے بنے پنج، تے اوہنے نا روٹی لان دے بہانے نا اک پیڑا نا نال پئی کنڈی چ سٹ دتا۔ اوہ بندے نوں شک پے گیا کہ بی بی نے نا ہن پیڑا لکا لیا۔ اوہ بی بی نوں وی شک ہو گیا کہ بندے نے ویکھ لیا۔ ہن اوہ بی بی گل بھلان ماری نا اوہنوں کہندی اے کہ وے پت، کنے بھائی جے؟ اوہ کہندا، بی بی، سکھ نال گھروں تاں پنج آئے آں، پر اک تیری اوہ کنڈی چ ڈب کے مر گیا۔